سب تو پہلے تو میں تمام تنظیم کا مشکور ہاں مرکزی جنرل آفس یونین آف جرنلسٹ جنوبی پنجاب کے تمام عہدیداریں دا جنہوں نے اج میرے کو موقع فراہم کیا، میرے کو عزت بخشی، اپنے اعلیٰ عہدے دے مرکزی دفتر دے اندر میرے کو مدعو کیا، میں کنوں افتتاح دا پروگرام بنایا گیا، میرے کو عزت بخشی، میں دلی طور پر مشکور ہاں تمام کا جڑے عہدیدار بنے انہیں کو میں دل دے تھا کریں نال مبارکباد پیش کرنا تے نال دعا کرنا کہ جڑا کام صحافت ہے او اللہ پاک انہیں کو توفیق عطا فرماوے تمام ممبران کو کہ اے عوام دی اکھ بنتے پاکستان دی خاطر تے ملک دی خاطر عوام دی خاطر کام جی کرنے رہیں، غریب عوام دی اکھ بنتے ظالم دے نال مقابلہ کرن تے اللہ تعالیٰ انہیں کو ہمت استقامت عطا فرماوے تے ہمیشہ حق سچ دی آواز بڑھتے پاکستان دے لوگوں دی بھلائی واسطے یہ آواز اٹھے دے رہے جی میں کہ جناب دے مرکزی آفس بڑے تے تمام تساں عہدیدار عہدے تے پہنچو تے جناب بہتر جان دین سارے ملکی حالات کو تے دفتر دے افتتاح دے موقع تے میں فائدہ اٹھانے ہوئے کہ ملکی حالات ہوتے جیویں کہ تساں بہتر جان دو میرے کنوں یہ وحد حکومت ہے جنہیں پاکستان دے ہر طبقے کو تنگ کر چھوڑے تقریباً پاکستان دی پبلک جی ہے نا وہ مہنگائی تے بے روزگاری تو خودکشی کرنے تے مجبور تھی کی ہے، بھوکا سمن تے مجبور تھی کی ہے، ساڈے ملک دا نااہل نالائق ترین چیف ایگزیکٹو جہاں سلیکٹ کرتے ساڈے تے بلایا گئے تے وہ بندہ سویرے اٹھ دے تو تہاڈی ہی صحافت دے ذریعے نال آکھیندے میرے کو ملک کے پتہ لگے بھی مہنگائی تھی کی ہے، ملک دا فلانا مسئلہ جو ہے نا وہ میرے کو ٹی وی تو پتہ لگے میرے وزیر نے سارا کچھ کہا ہے، حالانکہ کنٹینر تے کھاتے آکھیندا ہے کہ اگر ملک دے اندر مہنگائی تھی ہوئی کرپشن تھی ہوئی تو ملک دا وزیر اعظم چور ہو گیا۔ ایک کنٹینر دے کھاتے سارے نال وعدہ کیتا انہیں جی میں جناب دے دفتر تو میں فائدہ اٹھانے ہوئے کہ انہیں جنوبی پنجاب دا نعرہ لاتا مخدوم خسرو بختیار ساڈے علاقے دا مان، ساڈے علاقے دی شان، ساڈے علاقے وسیب دا ایک نمائندہ جنہیں ساڈے سرائکی قوم کو پاگل بڑھنے ہوئے، انہوں نے آکھیا بھی جنوبی پنجاب صوبہ میاں محمد عمران خان صاحب نیازی جہاں وہ سعود ہی دے اندر بڑا دے سی اساں سرائکی وسیب دے لوگ جڑے آسے اندر ہر رنگ نسل دے لوگ راندن ساڈے سرائکی وسیب دے ہر قوم دا ہر فرقے دا ہر زبان دا بندہ راندے کیونکہ جیڑی دھرتی تے بندہ راندا ہے وہ سندھ دی دھرتی تے راندے سندھی سڑیندے، سرائکی علاقے راندے سرائکی سڑیندے، وہ جنوبی پنجاب دا نعرہ تا پنجابی نے ساکو مار تے دکھائے نا اساں کوئی حیثیت تے سرائکی علاقے دے لوگ تو وہ جنوبی پنجاب انہیں آ کے تساں جنوبی پنجاب دے لوگ ہیں، اساں من گیا بھی جنوبی پنجاب دے لوگ ہیں لیکن جنوبی پنجاب ساکو صوبہ نہ ملیا تو آپ میڈیا دی پوری اکھ دے دی پئی ہو سی، شاید 100 جالے تو زیادہ جالے تھی کہ اسن میں شاید پورا فکر جانا غلط نہ دساں تو آپ کو زیادہ بہتر پتہ ہو سی، پبلک کو زیادہ بہتر پتہ ہے، مدینہ دی ریاست نہ بڑھ سکی تو سارے کو پتہ ہے، مدینہ دی ریاست یہ ہے کہ حضرت عمر بن خطاب رضی اللہ عنہ پیدل ٹرتے پے تے انہاں دا نوکر جڑا ہے سواری تے چڑھا ہویا ہے تو عمر یہودی آپا کو